اے دل غافل غفلت عمر گزائی، خالص عمل نہ کیتا کوئی سستی وچ لنگائی، نبی ولی اور عالم فاضل گزرے چنگ چنگیرے، بشاہ گدار تھا برے برے تے قبری کیتے ڈیرے، او خیشک باللہ یار پیارے ہتھی پور لنگائے، ہن تو بھی ایک دن جانا ہوتے جتھے یار سمائے، کئی چھوٹے کئی وڈے توتی خلقت بہت سدائی، کھولی اکھیوں ویکھ جو اج کل واری تیری آئی، اے چار دیاڑے گوئل واسا اوڑ کے تو جانا، تے قبر قیامت دا کر تو شاہ جتے نیت ٹکانا، اس دے کام نہ آوے کوئی باجو نیک عمالاں، تے تد ساں دی قیمت جانے قدر پہچانے لالاں، اسامہ دی قدر انسان ادو پو بھی، میں ہوتے دنیا سیر نہ کوئی حضرت آگ سنایا، اور دنیا رہن مثال میں جویں راہ وچ رکھے سایا، سائے ہٹ لوے دم راہی ہووے پھر روانہ، اس دم کارن قد کوئی عقل طلب کرے سمیانہ، انسان اس بات غور و فکر کرے کہ دنیا دی کوئی حقیقت نہیں، دنیا دی حقیقت حضور علیہ السلام نے ایک فرمان دا چھڑی ہے، فرمایا رکعت الفجر خیر من الدنیا و ما فیہا، پوری دنیا دے خزانے ایک پاسے، صبح دیا سنتاں دا اجر و ثواب ایک پاسے، تو اس کر کے میں ہن دنیا عرصہ چھوڑ میاں کر تو آیت ذکری الہی، تے فیرے ولایت نیاوے اج کل اسے راہی، بھید سلیمان پیغمبر اڑدا تخت وائیں، تے بادشاہی وہ چھوڑ گیا سب مشرق مغرب تائیں، رستم تے بہرام زورابر شاہ سکندر جے، بھی لقمان حکیم چلے جد گلے رب سنے، کڑے کڑے دنیا تو چلے گا، فرمایا انبیاء چلے گئے، فرمایا اس کر کے ضروری ہے کہ اسی آخر دا فکر کی، سونے پھل گلاب دے پہ گٹے دین رلا، ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے مننا لتڑا چاہ، ایتھے پیر پیغمبر اولیاء سب بستر گئے اٹھا، فرمایا تیرا لمبا سفر مسافرہ تو کلیا ہی پہنا رہا، اور تینو دیسن گالا دین گے تیرے رل کے بہن برا، فرمایا تینو دیسن گالا دین گے تیرے رل کے بہن بڑا، تیرا لمبا سفر مسافرہ تو کلا ہی پہنا رہا، جڑے سجن تینو جاپ دے او وچوں نے بدخا، اڑ جا پولیا پنچیا تو اپنی جان بچا، تیرا آخر دا سفر بڑا لمبا ہے، اون دی تیاری کر، اور اون دی تیاری یہ ہے کہ اللہ دے احکامات دی، اللہ دے فرائض دی پابندی اور حلال و حرام دی تمیز، ظلم تو بچو، زیادتی دا بچو، نظر دی حفاظت کرو، زبان دی حفاظت کرو، کنا دی حفاظت کرو، شرم گاہ دی حفاظت کرو، پیٹ چ حلال لقمے پاؤ تاکہ ذکر دی لذت نصیب ہو جائے، ذکر دی لذت تائیں نصیب ہوے گی کہ پیٹ چ حلال لقمے ہون، نظر دی حفاظت ہوے، زبان دی حفاظت ہوے، کنا دی حفاظت ہوے، تمام اعضاء جڑے نے انہاں دی حفاظت ہوے، تے پھر انسان نو ذکر دی لذت نصیب ہوندی ہے، صادق کما اللہ۔